مکاتولا مکاتی کر حکومت مصطفیٰ دیے، مکاتولا مکاتی کر حکومت مصطفیٰ دیے، جتوں مجرم بری ہوں دے، جتوں مجرم بری ہوں دے، عدالت مصطفیٰ دیے، جدے وے گالیاں کوئی جواب وچ مسکرا دینا، جدے وے گالیاں کوئی جواب وچ مسکرا دینا، دعاواں دینیاں سب نوں، دعاواں دینیاں سب نوں، اے عادت مصطفیٰ دیے، دعاواں دینیاں سب نوں، اے عادت مصطفیٰ دیے، مکاتولا مکاتی کر حکومت مصطفیٰ دیے، جتوں مجرم بری ہوں دے، عدالت مصطفیٰ دیے، علی ہووے ولی ہووے، عمر ہووے اویس ہووے، علی ہووے ولی ہووے، عمر ہووے اویس ہووے، خدا دے بعد ہر ایک نوں، خدا دے بعد ہر ایک نوں ضرورت مصطفیٰ دیے، خدا دے بعد ہر ایک نوں ضرورت مصطفیٰ دیے، جتوں مجرم بری ہوں دے، عدالت مصطفیٰ دیے، کسے عاشق نو جد پوچھیا کہ رب آکھے تو کی منگے، کسے عاشق نو جد پوچھیا کہ رب آکھے تو کی منگے، جواب وچ اس فرمایا، جواب وچ اس فرمایا، زیارت مصطفیٰ دیے، مکاتولا مکاتی کر حکومت مصطفیٰ دیے، جتوں